رہو رسم حرم نا محرمانہ کلیسا کی ادا سوداگرانہ تبرک ہے میرا پیراہن چاک نہیں اہل جنوں کا یہ زمانہ آج کل کی جو لینگویج ہے کرنٹ لینگویج اس میں ایک لفظ کا اضافہ ہوا ہے، اسے کہتے ہیں ہنی ٹریپ۔ اس لفظ کا اضافہ ہوا ہے، جو لوگ سوشل میڈیا دیکھتے ہیں انہوں نے یہ ہنی ٹریپ۔ تو مولانا وہ بابا حضور کی فیارفی پڑھ دیجیے کہ دنیا مکھی مولانا بابا حضور کی ایک فیارفی پڑھ رہے ہیں، غور سے سنیں۔ تسی ہر دے وچ وسدے ہو، سانو لا مکانی دسدے ہو، تسی ہر دے وچ وسدے ہو، سانو لا مکانی دسدے ہو، تسی ہر دے وچ اے دنیا گھانی ماکھی دی، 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 وہ کیوں مکھی وانگوں پھسدے ہو، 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 تسی ہر دے وچ ہن لمیاں کھیڈاں چھڈو وی، ہن لمیاں کھیڈاں چھڈو وی، او نہ وسدے ہو نہ نسدے ہو، سانو لا مکانی دسدے ہو، تسی ہر دے وچ وسدے ہو، سانو لا مکانی دسدے ہو، تسی ہر دے وچ دو موتی پیار دی یاداں دے، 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 ساتھوں کیوں خزانے کھسدے ہو، ساتھوں کیوں خزانے کھسدے ہو، تسی ہر دے وچ احسان بڑا اے واصف تے، احسان بڑا اے واصف تے،
एहसान बड़ा ए वासिफ ते एहसान बड़ा ए वासिफ ते हो जे दिलूं लूं दे विच वसदे हो खलकत कुजदी गोले दम दम फरीद दे कोले हो जे दिलूं लूं दे विच वसदे हो जे दिलूं लूं दे विच वसदे हो जे दिलूं लूं दे विच वसदे हो सानू ला मकानी दसदे हो